کے صحیح سلامت آئے سی؟ نہیں جی۔ ہاں۔ نہیں جی، بہت شہید ہوئے۔ اچھا، تہاڈے خاندان دے شہید ہوئے؟ ہاں، بہت شہید ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ کی دسدے نیں، کون کون شہید ہویا تہاڈے خاندان چ؟ میرا دادا فوت ہویا اے، دادیاں ہوئیاں نیں، اوہنوں ڈردے کھوہ چ چھالاں مار دتیاں نیں، لک چھپ کے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی دوستو، میں جی عمران، تسی ویکھ رہے ہو سب دا پنجاب یوٹیوب چینل تے فیس بک پیج۔ اسی ایس ٹائم کلیر پنڈ دے وچ پہنچے آں۔ ساڈا موٹر سائیکل پنچر ہو گیا تے رستے دے وچ سانوں ایہہ تن بزرگ ملے نیں۔ ایہناں دی عمراں 47 ویلے 2-2، 3-3 سال سی، لیکن ایہناں نوں اپنے پنڈاں دے ناواں دا پتہ اے۔ اسی پچھدے آں جی ایہناں دے کولوں، ایہناں دے پنڈ دا ناں کی سی۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ خیر، شکر اے۔ بزرگو، کی نام اے اپنا؟ محمد انور۔ محمد انور۔ ہاں جی۔ تے تہاڈے والد دا؟ علی محمد۔ علی محمد۔ تے ماشاءاللہ 80 سال دے کول پہنچ گئی تہاڈی عمر۔ ہاں جی۔ تے پنڈ کیہڑا سی پچھے انڈیا چ؟ پنڈ پنڈی۔ پنڈی۔ کیہڑے ضلعے چ ہوندا سی؟ گرداسپور چ۔ اچھا، گرداسپور چ۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تے بزرگاں کول کہانیاں سندے رہے ہو، کداں کداں آئے؟ نہیں، کہانی ایہو ای سندے رہے آں کہ ایہہ پہلاں پاکستان بنیا سی۔ فیر ایہہ انڈیا بن گیا۔ اچھا، تہاڈے جیہڑا ٹبر سی، صحیح سلامت پہنچ گیا سی؟ صحیح سلامت۔ اچھا اچھا، ایہہ بزرگاں نوں دوو جی۔ ہاں جی بزرگو، تہاڈا کی نام اے؟ مشتاق احمد۔ مشتاق احمد۔ تے تہاڈے والد صاحب دا؟ عزیز دین۔ عزیز دین۔ ہاں جی۔ کیہڑی برادری اپنی؟ ارائیں۔ ارائیں برادری۔ ہاں جی۔ انڈیا چ کیہڑا پنڈ سی اپنا؟ گاندھیاں پنیار۔ گاندھیاں پنجار؟ پنیار۔ پنیار۔ تے ضلع گرداسپور۔ اچھا، ضلع گرداسپور سی۔ ہاں جی۔ تے تہاڈے بزرگ کی دسدے نیں، صحیح سلامت پہنچے سی؟ ہاں جی، بالکل سارا عملہ صحیح آ گیا ساڈا، جنا خاندان سی نا۔ اچھا۔ صحیح آ گئے۔ ہن جاندے نیں بڑا قتل و غارت ہوئی بہت۔ اوتھوں ای پولیس نال لگی، نارووال نوں چھڈ کے، نارووال چھڈ کے گئے۔ اچھا اچھا۔ ہاں جی۔ نارووال چھڈ کے گئے۔ ہاں جی۔ واہ جی۔ ہاں جی بزرگو، تہاڈا کی نام اے؟ محمد اقبال۔ تے تہاڈا کیہڑا پنڈ سی پچھے انڈیا چ؟ انڈیا سی بکانا۔ بکانا؟ ضلع کرنال۔ ضلع کرنال۔ تے کیہڑی برادری اپنی؟ راجپوت۔ راجپوت، کیہڑے راجپوت؟ راجپوت رانگڑ۔ اچھا، رانگڑ۔ صحیح ہو گیا۔ کی دسدے نیں بزرگ اپنے کہ صحیح سلامت آئے سی؟ نہیں جی۔ ہاں۔ نہیں جی، بہت شہید ہوئے۔ اچھا، تہاڈے خاندان دے شہید ہوئے؟ ہاں، بہت شہید ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ کی دسدے نیں، کون کون شہید ہویا تہاڈے خاندان چ؟ میرا دادا فوت ہویا اے، دادیاں ہوئیاں نیں، اوہنوں ڈردے کھوہ چ چھالاں مار دتیاں نیں، لک چھپ کے۔ اچھا۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے، بڑا ظلم ویکھیا۔ ہاں جی۔ ساڈی پیدائش ایتھوں دی اے۔ لیکن تہاڈے بزرگاں نے تہانوں کہانیاں دسدے رہے نیں۔ ہاں جی۔ پنڈ ویکھن نوں دل کردا اپنا؟ ایہہ جم پال ایتھوں دی۔ نہیں، اگر اپنے پرکھیاں دا پنڈ ویکھنا پوے تہانوں۔ ساڈی